سوہنا محمد دنیا تے آیا، ظلمت نوح مٹایا جگ چمکایا۔ سوہنا محمد دنیا تے آیا، ظلمت نوح مٹایا جگ چمکایا۔ عبداللہ دے گھر چن چڑھیا، عبداللہ دے گھر چن چڑھیا۔ رب نے شان ودھایا جگ چمکایا، رب نے شان ودھایا جگ چمکایا۔ سوہنا محمد دنیا تے آیا، ظلمت نوح مٹایا جگ چمکایا۔ عبداللہ دے گھر چن چڑھیا، رب نے شان ودھایا جگ چمکایا۔ سوہنا محمد دنیا تے آیا، سوہنا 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 محمد، سوہنا تے من موڑا محمد۔ سوہنا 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 محمد، سوہنا تے من موڑا محمد۔ سوہنا محمد دنیا تے آیا، ظلمت نوح مٹایا جگ چمکایا، ظلمت نوح مٹایا جگ چمکایا۔ عبداللہ دے گھر چن چڑھیا، رب نے شان ودھایا جگ چمکایا۔ سوہنا محمد دنیا تے آیا، رحمت للعالمین عربی صادق الامین۔ اللہ سے کہہ دو سبحان اللہ۔ رحمت للعالمین عربی صادق الامین، عربی صادق الامین۔ پتھر گوایا دھتیا کلمہ سنایا، پتھر گوایا دھتیا کلمہ سنایا۔ سوہنا محمد دنیا تے آیا، ظلمت نوح مٹایا جگ چمکایا، ظلمت نوح مٹایا جگ چمکایا۔ عبداللہ دے گھر چن چڑھیا، رب نے شان ودھایا جگ چمکایا۔ سوہنا محمد دنیا تے آیا۔ اور عقیدے کی بات کر رہا ہوں، علماء کرام کی موجودگی میں اگر سمجھ آئے تو سبحان اللہ کہیں گے کہ والصحابے چہرے والا، ختم نبوت سحر والا۔ والصحابے چہرے والا، ختم نبوت سحر والا، ختم نبوت سحر والا۔ رب نے تاج پہنایا جگ چمکایا، رب نے تاج پہنایا جگ چمکایا۔ سوہنا محمد دنیا تے آیا، ظلمت نوح مٹایا جگ چمکایا۔ عبداللہ دے گھر چن چڑھیا، رب نے شان ودھایا جگ چمکایا۔ سوہنا محمد دنیا تے آیا، سوہنا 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 محمد، سوہنا تے من موڑا محمد۔ سوہنا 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 محمد، سوہنا تے من موڑا محمد۔ سوہنا محمد دنیا تے آیا، سوہنا محمد دنیا تے آیا۔ کہہ دو سبحان اللہ۔